چلو جی، بسم اللہ۔ پہلیاں پہلیاں بالاں تے دوڑو۔ چوہدری سیف اللہ راجہ صاحب دے۔ ملک صاحب آن دیو، اسے چکر توں آن دیو۔ ٹیم آئی، زندہ باد۔ کھوکھر بچہ۔ چوہدری احسان اللہ وڑیہ صاحب دی ٹیم، اللہ حامی ناصر، ٹیم آئی، زندہ باد۔ قطب شاہ جوان، ٹیم علامہ پاکستان۔ ماشاءاللہ، شمار آن سرکار دو عالم، پیارے دو عالم، سردار الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تگڑا جناب۔ اے حسن جوانی مکھدیاں وی کھچڑیاں راہندیاں نت نہیں۔ کدی شاہ وی او محتاج بادے نیں، موجاں ہکی کدی واہندیاں نت نہیں۔ میلے بھرے ہوئے ختم حیات ہو ویندے، رل سنگتاں باہندیاں نت نہیں۔ آخری آخری لمحات ہے۔ شاباش، شاباش بھائی شاباش، کیا بات ہے۔ پنج دیاں پنج ٹیماں آ جاؤ جی۔ جناب شاہ صاحب رستم سرگانا، حافظ داؤد اختر وڑیچ، چوہدری ارسلان جٹ، چوہدری مرید احمد چٹھا۔ پنج ٹیماں، تن پوزیشناں۔ دیکھتے ہیں قسمت کی دیوی کس پہ مہربان ہوتی ہے۔ جی بابا جی دوڑو بابا جی۔ جی یار دیو نا، آئے جی، شاباش۔ پہلی ٹیم، پنج ٹیماں دے مابین مقابلہ۔ اقبال خان، ذرا توجہ، اقبال خان۔ شاباش، نمبر 14، لکھو جی 14۔ لکھو، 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 فی الحال لکھو۔ پریس کلب سرگودھا، رائے اختر حسین ساہی صاحب، رئیس صاحب، جگ نمبر 47، حاجی محمد ذوالقرنین پپلا، ضلع میانوالی، چوہدری قاسم علی آف ڈومیلی، ملک الطاف حسین اعوان آف جمالی بلوچاں، ضلع خوشاب۔ رائے اختر حسین ساہی صاحب دی ٹیم۔ یا اللہ خیر، ہر دم خیر، ہر دی خیر۔ شاباش، تالیاں۔ ہو اللہ، کیا بات ہے، شاباش سائیں نوں شاباش۔ چھیواں چھکا۔ وڑیچ ٹینٹ پیکنگ والا پاکستان، ٹیم کیپٹن چوہدری ارشد جاوید وڑیچ، حاجی مظہر عباس لونا، برج بابر، ضلع چنیوٹ، ملک مزمل عابد بٹو، ملک ساجد نواز اعوان آف ڈاہیوال، ضلع خوشاب۔ چوہدری ارشد جاوید وڑیچ صاحب دی ٹیم، چوہدری احتشام علی گجر صاحب ذرا توجہ، چوہدری فضالت اشرف گجر صاحب توجہ۔ ون، ٹو، تھری، اوئے ہوئے ہوئے، ہیں؟ ڈاہیوال والا چھڈ گیا جی۔ ہک دے 14، ہک دے 12، ہک دے 16۔ جی، دو بقایا۔ دیکھتے ہیں قسمت کی دیوی کس پہ مہربان ہوتی ہے۔ محمدی ادری شان عباس سادات، آباد کلب کوٹ احمد یار، ضلع چنیوٹ۔ ٹیم کیپٹن میاں اعزاز رضا بٹ صاحب آف ربوہ، ضلع چنیوٹ، گھوڑا نصیب۔ ملک وسیم عباس جویا، اینو تھل، ضلع خوشاب، گھوڑا سمریا۔ محمد عمران ڈوکا، کچھیاں، ضلع جھنگ، گھوڑا مقدر۔ ملک قطب شیر اعوان آف ست شاہانی، ضلع خوشاب۔ آئے شرمیلیاں اکھیاں تے اسی دل دی تار تے وک گئے۔ کوئی وطن دا تاجر لے نہ سکیا، اسی اوپری تھار تے وک گئے۔ بس صدقہ کہیں دیاں لوڑاں دا، اسی آپ ادھار توں وک گئے۔ آئے زوردار تالیاں۔ شاباش، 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 بٹ صاحب، شاباش۔ محمدی ادری سمراٹ ٹینٹ پیکنگ کلب پاکستان۔ ماشاءاللہ، سواران عزت مآب حاجی چوہدری شیر محمد رجوکا صاحب مرحوم، ٹیم کیپٹن مہر زمان حسین سمرا صاحب، گھوڑا جاگ سنگھار، چوہدری گل زمان رجوکا، گھوڑا تاجوار، مہر عمر ایاد گٹارا، گھوڑا میرا سلطان، بابا ہاشم مقبول شاہ، دربار موجے دریا، گھوڑا شہنشاہ۔ حسبی اللہ، حسبی اللہ، انہاں نوں صبح دا منع کرن لگیاں۔ ڈک لو، ڈک لو، ڈک لو، خیر ہے، ڈک لو۔ بٹ صاحب مبارکباد، مملک 1000 روپے حوصلہ افزائی۔ بھائی پچھے او نکے او پچھے، ہیلو۔ یارا گراؤنڈ ہی نہیں یارا، پچھے پچھے چلو یارا، پچھے پچھے ہو جاؤ، گراؤنڈ خالی رکھو، پچھے۔ بعد باہر زمان صاحب سمراج صاحب دی ٹیم۔ شاباش، تالیاں۔ آہا، کیا بات ہے۔ 14 والے the chance ختم، 16 والے آ جاؤ جی۔ ٹیم کیپٹن رائے اختر حسین ساہی، گھوڑا مقدر حاجی محمد ذوالقرنین آف پپلاں، ضلع میانوالی، گھوڑا مور چوہدری قاسم علی آف ڈومیلی جہلم، گھوڑا پرنس ملک الطاف حسین اعوان آف جمالی بلوچاں، ضلع خوشاب۔ شاباش عمران، شاباش۔ زندہ باد، زندہ باد۔ ون، ٹو، تھری، فور، تالیاں۔ ہو اللہ۔ اج ساہی نہیں دیندا ہے، اج ساہی نہیں چھڈدا۔ محمدی علی شان عباس سادات نظام آباد کلب کوٹ احمد یار، ضلع چنیوٹ۔ سواراں چوہدری بشیر احمد مرحوم، ٹیم کیپٹن میاں اعجاز رضا بٹ صاحب، گھوڑا نصیب، ملک وسیم عباس جوئیہ عین التھل، گھوڑا سمریا، محمد عمران ڈوکا کچھیاں جھنگ، گھوڑا مقدر، ملک ادم شیر اعوان ست شانی، ضلع خوشاب، مقبول شاہ دربار موجے دریا۔ زندہ باد ٹیم آئی۔ شاباش۔ نمبر 12 جی، 12 لکھو جی، 12 لکھو۔ محمدیہ علی سمراٹ اینڈ پیکنگ کلب پاکستان۔ ماشاءاللہ، مہمان سوار مہر محمد یار گٹارا، جگہ نمبر 41 شمالی۔ ٹیم کیپٹن مہر زمان حسین سمراٹ، چوہدری گل زمان راجوکا، مہر عمر یار گٹارا، بابا ہاشم مقبول شاہ، دربار موجے دریا، ضلع جھنگ ہے۔ ہویا جی۔ پہلی، دوسری، تیسری جیہڑی پوزیشن ہووے، پوزیشن پوزیشن ہے۔ ٹیم آئی جی، شاباش۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اول پوزیشن پرنس کلب سرگودھا، رائے اختر حسین ساہی، سیکنڈ پوزیشن شان عباس سادات کلب۔ بھائی زوردار تالیاں۔ تھرڈ پوزیشن مہر زمان حسین سمراٹ۔ بہت بہت مبارکاں۔ پوزیشن پبلک 2000 روپے حوصلہ افزائی، میر محمود صاحب ہال مقیم کینیڈا۔ سیکنڈ پوزیشن شان عباس سادات نظام آباد کلب کوٹ احمد یار، 1000 روپے حوصلہ افزائی۔ ماشاءاللہ، حافظ پیر حیدر حسن شاہ۔ ملک الطاف حسین اعوان، میاں محمد نواز قادر صاحب، محمد الکریم۔ فوٹو سیشن مکمل۔ سیکنڈ پوزیشن سردار محمد اقبال میکر صاحب، انہاں دے دست مبارک نال تشریف لیاسن مہر عمر حیات گوٹارا۔ اول پوزیشن رائے محمد اویس خان لاٹی صاحب، فخر پاکستان، ٹینٹ پیکنگ کلب آف پاکستان۔ مہر شاروز زوار سپرا صاحب، ماشاءاللہ۔ ہاں، پیر حیدر حسن شاہ جی، چھکے وی جاوید میانداد والے آ۔